دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں ہر بندے دا کیتا ہوئے ہر بندے دا ایمان ہوئے کیونکہ وما ارسلناک الا کافۃ للناس سانو شریعت واسطے اللہ دے پیغمبر کافی سانو نماز دی رہنمائی واسطے اللہ دے پیغمبر کافی سانو زکات دی رہنمائی واسطے اللہ دے پیغمبر کافی سانو ساڈی شادیاں دے معاملات واسطے اللہ دے پیغمبر کافی سانو زندگی دے ایک لمحے واسطے اللہ دے پیغمبر کافی نے پھر میں محبت پیار دی بولی بولنا دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں جی دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا اے ہو جیا او سونا اے ہو جیا چنگا اے ہو جیا میٹھا اے ہو جیا کافی اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں سونا نبی اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں اوے کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں وما ارسلناک الا کافۃ للناس کافی نے اللہ دے پیغمبر ہدایت واسطے کافی اللہ دے پیغمبر رہنمائی واسطے کافی اللہ دے پیغمبر او جدوں بھی مسئلہ پوچھیا کر حدیث کے مطابق قرآنی آیات کے مطابق اگلی بات پہ توجہ کرنا جڑی بات میں سمجھانا چاہنا میرے پیغمبر دا چلنا بھی حق میرے پیغمبر دا بیٹھنا بھی حق میرے پیغمبر دا مسکرانا بھی دین میرے پیغمبر دا بھول جانا بھی دین میرے پیغمبر دی ولادت بھی حق میرے پیغمبر دی آمد بھی حق میرے پیغمبر دی رسالت بھی حق میرے پیغمبر دی نبوت بھی حق تے میرے پیغمبر دی وفات بھی حق میرے پیغمبر دی موت پاک بھی حق میرے پیغمبر دی ممات بھی حق غور کرنا توجہ کرنا میں آج ایک مسئلہ حل کر کے جانا چاہنا وفات کا انکار کیوں کیتا جاتا ہے موت کا انکار کیوں کیتا جاتا ہے کچھ لوگ نا موت نو برا سمجھتے ہیں وفات دے لفظ نو گستاخی والا لفظ سمجھتے ہیں ممات دے لفظ نو گستاخی والا لفظ سمجھتے ہیں میں رب دا قرآن اٹھا کے کہنا نہ وفات دا لفظ گستاخی مومن واسطے نہ ممات دا لفظ گستاخی مومن واسطے نہ موت دا لفظ گستاخی مومن واسطے اے موت تے مومن واسطے تحفہ ہے موت تے مومن واسطے اللہ دا انعام ہے موت تے مومن واسطے اللہ دی رحمت ہے موت تے مومن واسطے اللہ دی برکت ہے توجہ کرنا کس طرح تسی دلیل لین دے حقدار ہو میں دلیل دین دا ذمہ دار ہاں توجہ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر اعلان فرمائے اللہ فرمانا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ فرمانے نے ہر چیز نے فنا ہو جانا ہے اوہ دولتاں والے وہ دولتاں فنا ہو جانا ہے اوہ مال والے وہ مال نے فنا ہو جانا ہے اوہ عزت حسن والے وہ حسن نے فنا ہو جانا ہے اوہ عہدے والے وہ انہاں عہدیاں نے ختم ہو جانا ہے فنا ہو جانا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام دنیا دا فنا ہونا دنیا تے موت دا آنا اللہ دا باقی رہنا اللہ فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تسی کیڑی کیڑی اللہ دی نعمت نو جھٹلاؤ گے یعنی دنیا تے موت نے آنا اللہ دا باقی رہنا اللہ دی نعمت جڑا بندہ موت دا انکار کرے وہ اللہ دی نعمت دا انکار کرتا ہے جڑا بندہ وفات دا انکار کرے وہ اللہ دی نعمت دا انکار کر رہا ہے میں پوچھیا عید دے چن کولو میں پوچھیا عید دے چن کولو وہ کہیں تے کوئی
امید کرائی ہے چن آنکھیاں میری زندگی وچ ایک رات ایہو جھیں آئی ہے کدائیں کھڑ کے عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہے اندی انگل دراز اشارے تے میں ترٹ کے عید منائی ہے۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگو، بھائیو، اللہ رب العالمین دی خاص توفیق، اللہ تعالیٰ دی خاص رحمت، اللہ پاک دے فضل و احسان دے نال یہ ساڈا دوسرا پروگرام ہے اس جگہ تے۔ یہ اللہ رب العالمین دی رحمت، اللہ تعالیٰ دی اللہ دا فضل و احسان ہے اور تساں احباب دی محنت ہے۔ دعا کرو اللہ رب العالمین اسی طرح دے محبت اور پیار دے سلسلے قائم رکھے۔ میں انتہائی مؤدبانہ گزارش کرانگا جڑے ساتھی باہر کھڑے نے ذرا وہ بھی اندر آ جاؤ، مہربانی ہوئے گی، تھوڑی پیار ہے، تھوڑی شفقت ہے، تساں تشریف لے کے آئے ہو، انج ذرا سونا نہیں لگدا، وہ علیحدہ محلہ لگدا ہے، علیحدہ محلہ۔ دوسرا جڑے نوجوان ساتھی نے یہ کرسیاں وغیرہ بزرگاں واسطے رہن دو، جڑے نوجوان ساتھی نے تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، تسی بھی تھوڑا تھوڑا اگے ہو جاؤ تاکہ بعد والے آن والے ساتھیاوں نوں جگہ بھی مل جائے، اور جڑے ساتھی بزرگ نے یا جڑے نہیں بیٹھ سکتے نیچے او تاکہ کرسیاں تے بھی بیٹھ جان، او ساتھی پچھلے او پھٹے والے ساتھی اگے آ جاؤ، جزاک اللہ۔ او جڑے باہر بیٹھے مہربانی کرو، تہاڈی محبت، تہاڈے پیار دا شکریہ، اگے اگے آ جاؤ، جزاک اللہ۔ اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچ اللہ رب العالمین نے ایک اعلان فرمایا، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر تساں جاندے ہو کہ اللہ رب العالمین تواڈے نال محبت کرن، اللہ تواڈے نال پیار کرے، اللہ رب العالمین تواڈے حال تے اپنی رحمت اور برکت دا نزول فرمائے، اللہ رب العالمین تواڈیاں مشکلات، تواڈیاں پریشانیاں، تواڈیاں ٹینشناں دور کر دوے، اللہ فرماتے ہیں اس دا ایک اصول ہے فاتبعونی یحببکم اللہ، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وفادار تسی بن جاؤ، اللہ تواڈی ہر قسم دی مشکل اور مصیبت نو دور کر دے گا۔ اگر کوئی بندہ مجمع وچ مینوں کہے کہ یار میں پریشان ہاں، میں مجبور ہاں، مینوں ٹینشناں نے، مشکلات نے، اور میں اس بندے نوں صرف اتنا کو جملہ بول دیاں تے میں سمجھنا وہ جملہ کافی ہے کہ ہر موڑ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال وفا کر، ہر جگہ تے آپ صلی اللہ علیہ وسلم دے نال وفا کرو۔ ماشاءاللہ سمجھدار لوگ بیٹھے ہو، فہم و فراست رکھن والے لوگ بیٹھے ہو، بے وفا بندے دی کسے قسم دی کوئی اوقات نہیں ہوندی، اولاد والدین دی بے وفا ہوئے، والدین دے نزدیک اولاد دی کوئی حیثیت نہیں ہوندی، شاگرد استاد دا بے وفا ہوئے، استاد دے ہاں اس شاگرد دی کوئی حیثیت نہیں ہوندی، نوکر مالک دا بے وفا ہوئے، مالک دے ہاں اس دی کوئی حیثیت نہیں ہوندی، یار یار دا بے وفا ہوئے، دوسرے یار اور دوست دے ہاں اس دی کوئی حیثیت نہیں ہوندی۔ حیثیت اس وقت بندی ہے جدو بندہ وفا دا معیار اپنے اندر وفا پیدا کر لے، وفادار بندے دی حیثیت ہوندی۔ اللہ رب العالمین بھی ایہو فرما رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ معاشرے دے اندر ہر قسمی امن دی ضمانت، معاشرے دے اندر اللہ دی رحمت دی ضمانت، معاشرے دے اندر اللہ دی برکت دی ضمانت، معاشرے دے اندر اللہ تعالیٰ دے فضل و احسان دی ضمانت، تواڈیاں مشکلات دے اندر آسانی آن دی ضمانت، تواڈیاں مصیبتاں دور ہون دی ضمانت، بیماریاں ختم ہون دی ضمانت کی ہے وفائے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وفا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نال تسی کر لو، اللہ دی رحمت بھی آئے گی، برکت بھی آئے گی، اللہ دی جنت دے وارث بھی بنو گے۔ پوری تقریر دے اندر لفظ وفا یاد رکھنا انشاءاللہ، وفادار بن جاؤ، ساڑھے کسی خطیب دے نہیں، امام دے نہیں، محقق دے نہیں، محدث دے نہیں، علامہ دے نہیں، مفتی دے نہیں، صرف مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وفادار تسی بن جاؤ، اللہ دی رحمت اور برکت دے بھی حقدار تسی بن جاؤ۔
وفات کرنی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم. میں انشاءاللہ پہلے 10 دینا تقریباً 8 بجے دے قریب تقریر شروع ہوئی ہے. انشاءاللہ العزیز 9:30 دے قریب انشاءاللہ میں اس بات نو ختم کر دیاں گا. تسی سب احباب نے انشاءاللہ میری طرف توجہ رکھنی ہے اور جان دیو الحمدللہ ثم الحمدللہ کسی قسمی فرقہ واریت دی گفتگو نو میں پسند نہیں کردا. اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دا جو فرمان اور جس فرقے دے بھی خلاف ہوئے او بھاویں ساڈے خلاف کسی دے خلاف میں اس چیز نو نہیں جاندا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور اللہ تعالی دا قرآن انشاءاللہ تو صحابہ دے سامنے پیش کرنا ہے. سوال پیدا ہوندے وفا جو کرنی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال, محبت جو کرنی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال, پیار جو کرنا ہے میٹھے مرشد مدنی کریم صلی اللہ علیہ وسلم, کیا اپنی مرضی نال کرنا ہے؟ جویں دل لا کے اوویں وفا کرنی ہے, جویں دل لا کے اونج پیار کرنا ہے. اللہ سونیا اس وفا دا معیار کیے, اس وفا دی لیمٹ کیے, اس وفا دی مقدار کیے, کس طرح دی وفا کرنی ہے. توجہ, اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمائے. اللہ فرمائے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. ہر موڑ تے میرے مصطفیٰ دے نال وفا کر لو, اللہ دے پاک پیغمبر دے وفادار بن جاؤ. اے اللہ سنیا وفا کیویں کرنی ہے, کس طرح دی وفا کرنی ہے. اللہ تعالی نے قرآن کریم دے اندر اعلان فرمائے ایویں وفا کرو میرے مصطفیٰ دے نال جویں وفا میں پروردگار نے خود اپنے یار دے نال کیتی ہے. ایویں وفا کرو میرے مصطفیٰ دے نال جویں وفا میں اپنے پیغمبر دے نال خود کیتی ہے. یہ میرا پیغمبر میری خاطر مشکلات برداشت کردا رہے, یہ میرا پیغمبر میری توحید دی خاطر لوگاں دی گلاں سندا رہے, یہ میرا پیغمبر میری توحید دی خاطر مصیبتاں برداشت کردا رہے, یہ میرا پیغمبر میری توحید دی خاطر پتھر برداشت کردا رہے. پھر میں اللہ کریم نے بھی وفا کیتی اپنے پیغمبر دے نال, میں پروردگار نے بھی وفا کیتی اپنے رسول دے نال, میں یار دے نال وفا کیتی تے وفا کرن دا حق ادا کیتا ہے. اللہ سنیا کیویں وفا کیتی ہے. پہلی دلیل توجہ اللہ تعالی دے قرآن وچوں اللہ فرماندے نے میں آدم علیہ السلام نو نبی بنا کے بھیجیا, میں نوح علیہ السلام نو نبی بنا کے بھیجیا, میں ابراہیم نو نبی بنا کے بھیجیا, میں عیسیٰ اور موسیٰ نو نبی بنا کے بھیجیا, میں انبیاء نو نبی بنا کے بھیجدا رہا. کدی کسے نبی نو کسے قوم دا نبی بنایا, کسے رسول نو کسے قوم تک محدود کیتا, کسے بستی تک محدود کیتا. لیکن جدو میرے یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی ہے, اللہ دا قرآن ہے, اللہ تعالیٰ فرماندے نے یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اللہ فرماندے نے میں اپنے یار دے نال پھر انج دی یاری نبھائی ہے, انج دی وفا کیتی ہے. میں اپنے یار نو انج دا شان تے مقام تے مرتبہ تے عزت تے عظمت عطا کیتی ہے کہ میں اپنے یار نو جدوں نبی تے رسول بنایا ہے, کسے بستی تے کسے قوم تے برادری دا نبی نہیں بنایا, میں اپنے یار نو پوری کائنات دا نبی بنا کے بھیجیا ہے. جتھوں تک میری خدائی ہے اتھوں تک میرے یار دی مصطفیٰ ہے. احباب دی وقار اللہ فرماندے نے انج وفا کرو جویں میں وفا کیتی ہے. میں تے محبت اور پیار دی بولی بولنا چاہنا. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے, ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے. میرا نبی تے لوگو, میرا نبی تے لوگو کائنات دا نبی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے. جی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا,
محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا میرا نبی تے واللہ دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ فرماندے نے میں اپنے پیغمبر دے نال یاری نبھائی وفا کیتی ہے اوے وفادار بن جاؤ لوگوں اے لفظ وفا یاد کرنا ہے وفا کرو اللہ دے پیغمبر دے نال ایویں جویں خود رب کبریا نے وفا کیتی ہے اگلی بات تے توجہ کر دے جانا اللہ فرماندا ہے میں جتنے بھی رسول بھیجدا رہا میں جتنے بھی نبی بھیجدا رہا جتنے بھی رسول بھیجے جتنے بھی نبی بھیجے لا الہ الا اللہ اللہ الہ الا اللہ آدم نو نبی بنا کے بھیجیا لا الہ الا اللہ نوح رسول اللہ نوح نو نبی بنا کے بھیجیا لا الہ الا اللہ عیسیٰ رسول اللہ عیسیٰ نو نبی بنا کے بھیجیا اے لا الہ الا اللہ اندر کوئی بھی نقطہ موجود نہیں سی نوح دے اندر بھی نقطہ چلدا رہا عیسیٰ دے اندر بھی نقطے چلدے رہے ابراہیم دے اندر بھی نقطے چلدے رہے یوسف یونس دے اندر بھی نقطے چلدے رہے لا الہ الا اللہ بے نقطہ بنایا کیوں جو میری توحید شروع تو مکمل ہو چکی سی لیکن جتنے بھی رسول بھیجدا آیا ہر رسول دے اندر نقطہ چلدا آیا ہلے رسالت مکمل نہیں ہوئی ہلے نبوت مکمل نہیں ہوئی لیکن جدوں میرے یار دیاں واریاں آئیاں نے اللہ فرماتا لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ بھی مکمل ہویا محمد رسول اللہ بھی بے نقطہ ہو کے مکمل ہویا اللہ نے بات اس طرح سمجھائی جویں میری توحید مکمل سی ہن میرے مصطفیٰ تے آ کے اللہ تعالی نے اپنے پیار تے آ کے رسالت بھی مکمل کر دیتی ہے نبوت بھی ختم کر دیتی ہے اللہ دا قرآن بولیا اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ فرماتے ہیں جویں میری توحید مکمل ہوئی اسی طرح نبی علیہ السلام تے رسالت بھی مکمل ہو گئی پہلے نبیاں تو بعد نبی بھیج رہے انہاں دی شریعتاں ختم ہوندیاں رہیاں انہاں دی شریعتاں مکدیاں رہیاں انہاں دی سنتاں ختم ہوندیاں رہیاں جدوں میرے مصطفیٰ دی یاری واری آئی ہے اللہ فرماندے نے اس تو بعد میں نبی بھیجنے بند کر دیتے اس تو بعد میں رسول بھیجنے بند کر دیتے اللہ سویا وجہ کی ہے اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس اے میرا پیغمبر میں آدم نو بھیجیا نوح نو بھیجیا یوسف یونس یعقوب نو بھیجیا اسحاق و اسماعیل نو بھیجیا انہاں نو کافی بنا کے نہیں بھیجیا لیکن جدوں تانوں نبی بنایا ساری کائنات واسطے کافی بنایا اے میرا پیغمبر کافی ہو گئی ہے نبوت تہاڈے اوتے جدوں تسی نبی بن گئے ہو پھر کسے ہور دے ہون دی ضرورت نہیں ہے جدوں تہاڈی رسالت دا سکہ چل رہا ہے پھر کسے دے فتوے دی ضرورت نہیں ہے جدوں تہاڈی نبوت دا سکہ چل رہا ہے پھر کسے دے علم دی ضرورت نہیں ہے محقق بنے گا تے تہاڈے تابع بنے گا علامہ تے مفتی بنے گا تہاڈے تابع بنے گا تیسری محبت اللہ فرماندے نے میں جنت بنائی تے جنت دے اندر حوض کوثر بنایا آب کوثر بنایا اللہ فرماندے نے حوض
کوثر ایسا پانی ہے ایک باری جو بندہ پیوے گا کبھی پیاس نہیں لگے گی، کبھی پیاس نہیں لگے گی۔ اللہ فرماتے نے جب میں پانی بنایا ہن ونڈن والے دی واری آ گئی ہے، اس پانی نو پلائے گا کون، اس پانی تو تقسیم کون کرے گا؟ اللہ فرماتے نے آدم بھی موجود، موسیٰ و عیسیٰ بھی موجود، نوح یونس یوسف بھی موجود، سارے نبی موجود نے۔ میں کسے نو اپنے کوثر دا ساقی نہیں بنایا، میں اپنے یار دے نال وفا کیتی ہے۔ اللہ دا قرآن بولیا انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرا پیغمبر میری وفا دی واری آئی ہے، میں سب کچھ تانوں عطا کیتا ہے، حسن دی واری آئی ہے، میں یوسف علیہ السلام نو ادھی دنیا دا حسن عطا کر دیتا ہے، لیکن جدوں تواڈے حسن و جمال دی واری آئی ہے میرا پیغمبر میں کسی نے ایسا حسین تے سونا نہیں بنایا، ایسا خوبصورت نہیں بنایا۔ اے لوگوں میں تے محبت تے عقیدت دا اظہار کرنا چاہنا، میرے پیغمبر دا حسن بھی بے مثال، میرے پیغمبر دی سیرت بھی بے مثال، میرے پیغمبر دی صورت بھی بے مثال، میرے پیغمبر دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا سونا آرام فرمانا بے مثال، میرے پیغمبر دا کھانا بے مثال، میرے پیغمبر دی کلام بے مثال، میرے پیغمبر دا نظام بے مثال، میرے پیغمبر دا اعلان و بیان و عنوان بے مثال، میرے پیغمبر دی لسان بے مثال، میرے پیغمبر دے شفتان و خطان و یدان بے مثال، میرے پیغمبر دے رجلان و قدمان و قطفان و عزلان بے مثال، میرے پیغمبر دے اعلان بے مثال، میرے پیغمبر دی لسان شفتان خطان بے مثال۔ اللہ فرماتے نے میرے پیغمبر دی خطابت کتابت کتابت امامت عنایت انابت بے مثال، میرے پیغمبر دی شرافت امانت دیانت بے مثال، میرے پیغمبر دی فصاحت بلاغت بے مثال، میرے پیغمبر دی امامت بے مثال۔ اللہ فرماتے نے جدوں میں اپنے پیغمبر نو بنایا حسن و جمال دا بھی بے مثال بنایا، میں اپنے پیغمبر نو بنایا گفتگو دا بھی بے مثال بنایا۔ پنجویں نمبر تے اللہ فرماتے نے جدوں میرے پیغمبر دے نال وفا دی واری آئی ہے پھر میں اس طرح وفا کی تھی۔ اللہ کس طرح وفا کی تھی؟ اللہ دا قرآن ہے، اللہ فرماتا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها۔ توجہ طلب بات قیمتی بات، اللہ فرماتا ہے میں وفا اپنے پیغمبر دے نال اس طرح کیتی ہے، میرے پیغمبر نے اپنے ہونٹ ہلائے نہیں، زبان چ بولیا نہیں، دل چ خیال آ رہے ہیں، دل چ خیال آ رہے ہیں، میرے پیغمبر دے دل چ خیال آ رہے ہیں اللہ سونے قبلہ بیت المقدس دی بجائے قبلہ بیت اللہ ہونا چاہیے۔ اللہ فرماتا پھر یار دے نال یاری نبھانی تھی، یار دے نال وفا کرنی تھی، پھر میں قرآن نازل فرما دیتا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها۔ کاش تسی عربی جان گے ترضاها میں نہیں لفظا لوگو حق ادا ہی نہیں ہوتا میں نے دا۔ اللہ فرماتے نے قد نرا تقلب وجہک فی السماء، اے میرے محبوب پیغمبر تواڈے دل دے ارادے تے تواڈے چہرے دا آسمان دی طرف اٹھنا میں اللہ دیکھ رہا سا، تسی ریکویسٹ گزارش ہلے کیتی نہیں، تسی اپنی زبان نو حرکت دیتی نہیں، ہلے دل چ ارادے چل رہے سن، ہلے ایویں چہرے دیاں انج اداسیاں چل رہی سن آسمان دی طرف۔ اللہ فرماندے نے پھر میں اپنے اصولاں تے قانوناں نو نہیں ویکھیا، میں تواڈے دل دے ارادے دی وجہ تو قبلہ تبدیل پیا کرنا۔ ترضاها میرا پیغمبر جڑا قبلہ تہانوں پسند ہے وہی قبلہ مینوں پسند ہے۔ اللہ فرماتے نے میں اپنے پیغمبر دے نال ایویں وفا کیتی ہے، میرے پیغمبر دے دل دا ارادہ جو ہے اللہ سونے قبلہ بیت المقدس نہ ہوے بیت اللہ ہوے، میں پیغمبر دے دل دے ارادے نو ویکھ کے اپنے قانون تبدیل تے چینج کر دیتے نے۔ اے اج دا مسلمان ایک کلمہ پڑھدا لا الہ الا اللہ، اپنی شادی برادری دے اصول چینج نہیں کر سکیا۔ اللہ فرماندے نے میں دل دے ارادے ویکھ کے اپنے پیغمبر دے
دل دے ارادے دی وجہ تو اپنے اصول تے قانون تبدیل کر دیتے نے. اے اج دا مسلمان تے دا جگر ہے نبی علیہ السلام دی حدیثاں سن کے اپنی سیرت مصطفیٰ جو نہیں بنا سکیا. اللہ فرماندے نے میں تے اپنے یار نال میں وفا کیتی ہے, میں تے اپنے یار دے نال وفاواں دے حق ادا کیتے. اوے دل دے ارادے ویکھ کے انگل دے اشارے ویکھ کے نبی علیہ السلام دے کول کافر آئے بیٹھے نے. آ کے عرض کرن لگے یا رسول اللہ تانوں نبی اس وقت مناں گے, رسول اس وقت مناں گے, اے محمد صلی اللہ علیہ وسلم رسول اس وقت مناں گے, نبی اس وقت مناں گے جدوں اے چن ٹوٹے ٹوٹے ہو جائے گا. اللہ فرماندے نے میرے پیغمبر دے دل دے اندر اے ارادے چل رہے نے, ہن چن ٹوٹے کس طرح ہوئے گا. اللہ فرماندے نے میں اس ٹائم اپنے پیغمبر نو حکم دیتا میرا پیغمبر اے انگلی ہلاونا تہاڈا کام ہے, چن ٹوٹے ٹوٹے کر کے زمین تے سٹ دینا میں رب کبریا. اللہ تعالیٰ نے اللہ رب العالمین نے وفا کی تھی اپنے پیغمبر دینا, یار نال یاری نہیں بھائیے. اے آج نبی علیہ السلام دیا حدیثاں بھی سن لیں دے ہو, دل چو قدورتاں بغض اناد نہیں جانا. اے تو تے میں نبی علیہ السلام دیا 50 سال ہو گئے حدیثاں سن لئیاں نے, دکانداری چو بےایمانی نہیں گئی. اے تو تے میں نبی علیہ السلام دیا حدیثاں سن رہے ہیں لیکن 2 نمبری نہیں گئی. اے تو تے میں آپ صلی اللہ علیہ وسلم دے فرامین سن کے بھی نبی علیہ السلام دیا حدیثاں ہلے تک لڑائی جھگڑے ختم نہیں کیتے. اللہ نے اپنے نبی دے دل دے ارادے دی وجہ تو اپنے قانون تبدیل کر دیتے, اپنا چن ٹوٹے ٹوٹے کر دیتا. میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دکھی نہیں ہوڑ دیتا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دکھی ہوئے نے. چاچی آئیے, چاچی نبی پاک دی سکی چاچی ہے, ابو لہب دی گھر والی ہے. آگے کہنے لگی اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ میری طرف. نبی علیہ السلام نو کہنے لگی اے کل بھی تو نہیں جاگ سکیا تے پرسوں بھی نہیں, 2-3 دن ہو گئے نے, رات دے وقت زیادہ عبادت نہیں ہو رہی, نعوذ باللہ تیرا شیطان تینوں جگونوں ہٹ گیا. یہ شیطان کنوں کہہ رہی ہے نعوذ باللہ؟ جبریل امین نو. جبریل امین آ کے جگون دے ہوندے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم. تیرا شیطان نعوذ باللہ تینوں جگونوں ہٹ گیا ہے, بھول گیا تیرا رب تینوں چھوڑ دیتا, کلا تیرے رب نے تینوں, تیرا رب تینوں چھوڑ کے چلا گیا. ہن غور کرنا, توجہ توجہ. اوے لوگو جڑے رشتہ داراں دے تانے ہوندے نے اے تیر تے تلوار تو زیادہ کام کردے نے. جڑے رشتہ داراں دے تانے شریکے دے تانے ہوندے نے اے لوکاں نوں دکھی کر دیندے نے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آنکھوں وچوں آنسو جاری ہو گئے. اللہ سونے دشمناں نے گلاں کیتیاں میں برداشت کردا رہا, اللہ سونے دشمن گلاں کردے رہے میں کدی کوئی گل نہیں کیتی. اج سکی چاچی تانے مار رہی ہے تے کلا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آنسو بہا رہے ہیں تے رو رہے ہیں. اللہ رب العالمین نے جبریل امین نو بھیجا, جبریل جا میرے پیغمبر دے آنسو کو صاف کرے. ماں بھی نہیں جڑی ماں آنسو صاف کرے, بابا بھی نہیں جڑا بابا آنسو صاف کرے. میں اپنے یار نال یاری جو نبھونی ہے, جا لے جا قرآن, اللہ دا قرآن نازل ہے. اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم
اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. اللہ رب العالمین نے قرآن نازل فرمائے والضحى واللیل اذا سجا. اے میرا محبوب پیغمبر منو آسمان دے چڑھے ہوئے سورج دی قسم ہے واللیل اذا سجا منو رات دی سجاوٹ دی قسم ہے ما ودعک میں تینو کلیا نہیں چھوڑیا. او وقت یاد کرو جدوں چھوٹی جی عمر دے اندر تہاڈی ماں تینو کلیا چھوڑ گئی. ما ودعک میں تینو اودوں بھی کلیا نہیں چھوڑیا. اودوں یاد کرو جدوں تہاڈا دادا فوت ہو گیا. ما ودعک میں اودوں بھی تینو کلیا نہیں چھوڑیا. او وقت یاد کرو جدوں پورا علاقہ تہاڈا دشمن بن گیا. ما ودعک میں اودوں بھی تینو کلیا نہیں چھوڑیا. میرا محبوب پیغمبر وقت یاد کرو, او ویلے تے یاد کرو جدوں تہاڈے رشتہ دار بھی تہاڈے دشمن بن گئے. ما ودعک میں اودوں بھی کلیا تینو نہیں چھوڑیا. میرا محبوب پیغمبر وقت یاد کرو جدوں طائف دے میدان دے اندر لوگوں نے تہاڈے اوپر پتھراں دیاں بارشاں کیتیاں, تسی غمگین بیٹھے ہوئے سو. ما ودعک میں اودوں بھی تینو کلیا نہیں چھوڑیا. ما ودعک ربک وما قلا نہ میں تینو کلیا چھوڑیا نہ میں تینو بھول گیا وا. لوگ اللہ دے پاک پیغمبر نو سکی چاچی نے تانا مارے ہیں. اللہ رب العالمین نے عرشاں تے تسلیاں دتیاں نے. اللہ کریم نے عرشاں تو اپنے مصطفیٰ کریم نو خاموش کروایا ہے. اللہ کریم عرشاں تے تسلیاں تے حوصلے دے رہے ہیں. اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اگر چاہتے اللہ دی رحمت اور برکت آ جائے, اگر چاہتے زندگی سکون آ جائے, اگر چاہتے معاشرے امن آ جائے, اگر چاہتے کہ دکھ مک جان, تکلیفوں تے مصیبتیں مک جان, پھر وفادار بن جاؤ میرے مصطفیٰ دے. اللہ نے کس طرح وفا کی تھی اپنے پیغمبر نال. اللہ دے پاک پیغمبر جے نماز جب بھول گئے تے اللہ شریعت بنا دے. اللہ دے پیغمبر جے مسکراون تے اللہ شریعت بنا دے. اللہ دے پیغمبر جے آرام فرماون تے اللہ شریعت بنا دے. اے لوگو اللہ دے پیغمبر جے گفتگو فرماون تے اللہ شریعت بنا دے. میں تے محبت تے پیار بھرا پیغام دینا چاہنا وا. اے لوگو اللہ دے پیغمبر جے سفر کرن تے اللہ شریعت بنا دے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کھانا تناول فرمان تے اللہ شریعت بنا دے. اللہ دے پیغمبر جے پانی نوش فرمان تے اللہ شریعت بنا دے. میں تے محبت تے پیار تے عقیدت دا اظہار اس طرح کرنا چاہنا ہاں. اے میرے پیغمبر جے قضاء حاجت بھی کرن تے اللہ شریعت بنا دے. اللہ فرماتے نے وما ارسلناک الا کافۃ للناس. میں کافی بنا کے بھیجے اپنے پیغمبر رو. میں محبت تے پیار تے عقیدت دا پیغام دینا چاہنا. لگائے فتوے کوئی لگاندا تے لگاندا رہے, جو مرضی کہندے رہن. میں تے محبت تے پیار, کوئی پیر پیرا کہندا تے کہندا رہے, کوئی بے مرشدہ کہندا تے کہندا رہے, کوئی گستاخ کہندا تے کہندا رہے, دی مرضی ہے. کوئی پروگرام کینسل کرواندا تے کروانا رہے. میں تے ہر مسلمان نو ایہی پیغام, کسے فرقے دی دعوت نہیں لینا چاہتا. میں ایہی پیغام گلی گلی نگر نگر سنا رہا ہاں. اللہ دی رحمت دے نال کسے قسم دا کوئی لالچ نہیں, کسے قسم دے کوئی پیسے دی ضرورت نہیں, کسے قسم دے کوئی کھانے دی ضرورت نہیں, کسے قسم دے کوئی عزت دی ضرورت نہیں, کسے قسم دے کوئی استقبال دی ضرورت نہیں. میں تے محبت تے پیار دا پیغام دینا چاہنا لوگو. وما ارسلناک الا کافۃ للناس. بریلوی بھائی بھی موجود نے, دیوبندی بھائی بھی موجود نے, اہل حدیث بھائی بھی موجود نے. لوگوں کسے فرقے دی دعوت نہیں, کسے امام دی دعوت نہیں, کسے محدث دی دعوت نہیں. اللہ دے قرآن دی دعوت ہے. میرے مصطفیٰ دے قدموں تے جمع ہو جاؤ, اللہ دے پیغمبر دی سنت تے جمع ہو جاؤ, میرے مصطفیٰ دی حدیث تے جمع ہو جاؤ. کی ضرورت ہے دل مارا کلیانو, کی حیثیت انہاں دی میرے مصطفیٰ دی نافرمانیاں کرن, کی
حیثیت انہاں لوگاں دی میرے پیغمبر دیاں گستاخیاں کرن اج مسلمان اتفاق کر لین چھوڑ دو اپنی فرقہ واریت نو چھوڑ دو اپنی ضداں نو چھوڑ دو اپنی لڑائیاں نو چھوڑ دو اپنے جھگڑیاں نو آؤ جو من جو اللہ دے پیغمبر دیاں حدیثاں نو اللہ دے پاک پیغمبر حاشر بن کے آئے حاشر دا کی معنی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ کریم سب تو اگے تے سب تو پہلے مینوں کھڑا کرے گا سارے نبی میرے پیچھے پیچھے ہون گے ساریاں اونٹاں میرے پیچھے پیچھے ہون گی سارے لوگ میرے پیچھے پیچھے ہون گے پوری کائنات میرے پیچھے پیچھے آئے گی میں بھی آج محبت تے پیار دا پیغام دینا چاہنا اوے چھڈ دیو پھر کے آ جاؤ اللہ دے پیغمبر دے پیچھے چھڈ دیو لڑائیاں آ جاؤ اللہ دے پیغمبر دے پیچھے چھڈ دیو جھگڑے آ جاؤ اللہ دے پیغمبر کل بھی تے جمع ہونے اللہ دے پیغمبر دے قدماں تے اج جمع ہو جاؤ میں تے محبت تے پیار کوئی ضرورت نہیں مینوں کسے دے ترانے پڑھن دی کوئی ضرورت نہیں مینوں کسے دے تذکرے کرن دی کوئی ضرورت نہیں مینوں کسے دے اعتراضات دے جواب دین دی میں تے عقیدت دا اظہار کرنا چاہنا دل نبی تے پیار کولو رجدا ہی نہیں ہر بندے دا عقیدہ ہوئے ہر بندے دا ایمان ہوئے کیوں کیونکہ وما ارسلناک الا کافۃ للناس سانو شریعت واسطے اللہ دے پیغمبر کافی سانو نماز دی رہنمائی واسطے اللہ دے پیغمبر کافی سانو زکات دی رہنمائی واسطے اللہ دے پیغمبر کافی سانو ساڈی شادیاں دے معاملات واسطے اللہ دے پیغمبر کافی سانو زندگی دے ایک لمحے واسطے اللہ دے پیغمبر کافی نے پھر میں محبت تے پیار دی بولی بولنا دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں جی دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا اے ہو جیا او سونا اے ہو جیا چنگا اے ہو جیا میٹھا اے ہو جیا کافی اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں سونا نبی اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں او ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن او ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں او کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں وما ارسلناک الا کافۃ للناس کافی نے اللہ دے پیغمبر ہدایت واسطے کافی اللہ دے پیغمبر رہنمائی واسطے کافی اللہ دے پیغمبر او جدوں بھی مسئلہ پوچھیا کر حدیث کے مطابق قرآنی آیات کے مطابق اگلی بات تے توجہ کرنا جڑی بات میں سمجھانا چاہنا میرے پیغمبر دا چلنا بھی حق میرے پیغمبر دا بیٹھنا بھی حق میرے پیغمبر دا مسکرانا بھی دین میرے پیغمبر دا بھول جانا بھی دین میرے پیغمبر دی ولادت بھی حق میرے پیغمبر دی آمد بھی حق میرے پیغمبر دی رسالت بھی حق میرے پیغمبر دی نبوت بھی حق تے میرے پیغمبر دی وفات بھی حق میرے پیغمبر دی موت پاک بھی حق میرے پیغمبر دی ممات بھی حق غور کرنا توجہ کرنا میں اج ایک مسئلہ حل کر کے جانا چاہنا وفات کا انکار کیوں کیتا جاتا ہے موت کا انکار کیوں کیتا جاتا ہے کچھ لوگ نا موت نو برا سمجھدے نے وفات دے لفظ نو گستاخی والا لفظ سمجھدے نے ممات دے لفظ نو گستاخی والا لفظ سمجھدے نے میں رب دا قرآن اٹھا کے کہنا نہ وفات دا لفظ گستاخی مومن واسطے نہ ممات دا لفظ گستاخی مومن واسطے نہ موت دا لفظ گستاخی مومن واسطے اے موت تے مومن واسطے تحفہ ہے موت تے مومن واسطے اللہ دا انعام ہے موت تے مومن واسطے اللہ دی رحمت ہے موت تے مومن واسطے اللہ دی برکت ہے توجہ کرنا کس طرح تسی دلیل لین دے حقدار ہو میں دلیل دین دا ذمہ دار ہاں توجہ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر اعلان فرمائے اللہ فرمانے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ
اللہ فرماندے نے ہر چیز نے فنا ہو جانا ہے اوے دولتاں والے او دولتاں فنا ہو جانا ہے اوے مال والے او مال نے فنا ہو جانا ہے اوے عزت حسن والے او حسن نے فنا ہو جانا ہے او عہدے والے او انہاں عہدیاں نے ختم ہو جانا ہے فنا ہو جانا ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذل جلال والاکرام دنیا دا فنا ہونا دنیا تے موت دا آنا اللہ دا باقی رہنا اللہ فرماندے نے فبی ازی آلائی ربکما تکذبان تسی کیڑی کیڑی اللہ دی نعمت نو جھٹلاؤ گے یعنی دنیا تے موت نے آنا اللہ دا باقی رہنا اللہ دی نعمت جڑا بندہ موت دا انکار کرے وہ اللہ دی نعمت دا انکار کرتا ہے جڑا بندہ وفات دا انکار کرے وہ اللہ دی نعمت دا انکار کر رہا ہے بات اس طرح سمجھ نہ آوے نسائی شریف کی ایک روایت پاک بننا چاہنا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا تحفۃ المومن الموت موت مومن واسطے تحفہ ہے موت مومن واسطے اللہ دا انعام ہے موت مومن واسطے اللہ دی رحمت ہے تسی دلیل پوچھو گے کس طرح رحمت ہے کس طرح تحفہ ہے اللہ دا قرآن ہے آخری سپارہ ہے سورہ فجر ہے اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے موت مومن واسطے تحفہ بنن لگی ہے لوگو اے موت مومن واسطے انعام بنن لگی ہے لوگو اے موت مومن واسطے اللہ دی رحمت اور برکت بنن لگی ہے لوگو کس طرح ذرا توجہ یا ایتھا النفس المطمئنہ موت تو بعد فرشتے آ کے کہہ رہے ہیں عام مومن نو اے نفس مطمئنہ پریشان نہیں ہونا دنیا وچ پریشانیاں سن ہن موت تو بعد پریشانیاں ختم دنیا وچ مصیبتاں سن ہن موت تو بعد اطمینان مصیبتاں ختم دنیا وچ مشکلات سن ہن موت تو بعد انعام موت تو بعد ان مشکلات ختم موت تو بعد ٹینشن بیماریاں ختم موت تو بعد لڑائی جھگڑے ختم کی بنے گا ارجی الی ربک راضیۃ مرضیہ تو اپنے رب تے راضی ہو جا اللہ تیرے تے راضی ہو گئے فادخلی فی عبادی اللہ دے نیک صالح بندیاں وچ داخل ہو جا اللہ دے نبیاں نال ملاقاتاں اللہ دے رسولاں نال ملاقاتاں جنتی لوکاں نال ملاقاتاں فادخلی فی عبادی وادخلی جنتی اے موت ہے نا جڑی موت اے بری چیز نہیں اے لفظ موت ایویں پھیلائی پھردے نے اے موت تو تے اونوں ڈرنا چاہیے جڑا کافر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کافر بندے تے جس ٹائم موت ہوندی ہے نا کافر بندے تے گناہگار بندے تے جس ٹائم انہوں لے کے جا رہے ہوندے نے نا او کہندے یا ویلتا اینا تذهبون اوے پاگلو اوے برباد ہو جاؤ تسی ہلاک ہو جاؤ تسی مینوں کدھر لے کے جا رہے ہو آپ نے فرمایا میرے صحابہ اس بندے دیاں چیخاں پکاراں نو کوئی بندہ سنے لسائیتا ہر بندہ اس چیخ نو سن کے بے ہوش ہو کے زمین تے گر جائے زمین تے گر جائے اور آپ نے فرمایا جڑے ویلے مومن بندے تے موت ہوندی ہے نا قدیمونی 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 آوازاں لگا رہے ہوندے مینوں لے چلو اگے لے چلو کیوں اللہ نے انہوں اگلا منظر دکھا دیتے او کہہ رہے ہوندے اس دنیا دی زندگی تو جان چھٹی دنیا دی مشکل تو جان چھٹی دنیا دی مصیبت تو جان قدیمونی قدیمو اے عام مومن دی گل ہو رہی ہے عام مومن نس نس کے اگے جا رہے ہوندے کیوں رب دی رحمت نظر آ چکی ہوندی ہے رب دی برکت آ چکی ہوندی ہے تے اللہ دے پیغمبر تے تمام مومنین دے سردار اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ساری دنیا دے سردار سارے نبیوں دے سردار پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک بخاری شریف میں موجود ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جبریل امین نے جنت دی سیر کروائی جنت وچ ایک محل وکھایا میں اس محل نو ویکھیا میں پوچھا جبریل خوبصورت محل کیدا ہے فوقہ عرش الرحمن او دی چھت اللہ دا عرش سی باقی سارے محلات دے نیچے سن اللہ دے پاک پیغمبر نے سوال کیتا جبریل کہنا محل ہے جبریل امین نے جواب دیتا ھذا منزل کا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر تہاڈی جگہ
جگہ ہے, یہ تہاڈا گھر ہے, یہ تہاڈا محل ہے, اس تو اونچے صرف اللہ دا عرش ہے. تہاڈے عرش, تہاڈی جگہ, تہاڈے گھر, تہاڈی منزل دے برابر کسی دی جگہ نہیں ہے. سب تو اونچا اللہ دی مخلوق وچوں تہاڈا گھر ہے. آپ نے فرمایا جبریل کیا میں دے اندر چلا جاواں؟ آپ نو جبریل نے جواب دیتا یا رسول اللہ باقی لکا عمرک, ہلے تہاڈی عمر باقی ہے. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی جدوں تہاڈی عمر مکمل ہو گئی دنیاوی زندگی دی, پھر تسی اس محل وچ آ جاؤ گے. ساڈا عقیدہ ہے, ساڈا ایمان ہے, ساڈا یقین ہے. محترم سامعین کرام, میں علی وجہ بصیرت بات کر رہا ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ کرام نے موت پاک تو بعد جس ویلے دفنایا, اللہ دے پاک پیغمبر پہلے نالوں زیادہ معطر نے, اللہ دے پیغمبر پہلے نالوں زیادہ پاک نے, اللہ دے پیغمبر پہلے نالوں زیادہ اعلیٰ نے. میں اپنی طرفوں بات نہیں کر رہا, گواہی اللہ دا قرآن دے رہے ہیں. اللہ فرماندے نے ولل آخرۃ خیر لک من الاولی, ولل آخرۃ خیر لک من الاولی. اے محبوب پیغمبر تہاڈی دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی زیادہ بہتر ہے. تہاڈی دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی اچھی ہے. تہاڈی دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی شان والی, مقام والی اور بالا ہے. اللہ تعالی دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا دی زندگی نالوں زیادہ شان اور مقام دے نال اللہ تعالی دے پاس موجود نے. میں پیغام دینا چاہنا, جس طرح نبی علیہ السلام دی ولادت پاک حق ہے, اس طرح نبی علیہ السلام دی موت پاک حق ہے. جس طرح نبی علیہ السلام دی آمد پاک اور ولادت پاک دے اندر امت واسطے سبق موجود نے, اسی طرح نبی علیہ السلام دی موت پاک دے اندر بھی امت واسطے سبق موجود نے. آپ صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دے اندر بھی امت واسطے سبق موجود نے. کی سبق موجود نے؟ آؤ اللہ اور اس دے قرآن وچوں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء, امام الہدیٰ, امام المتقین, شفیع المذنبین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن 29 سفر اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم قبرستان وچوں آئے. اللہ دے پاک پیغمبر دے سر دے اندر درد ہو رہی ہے. آپ نے اس میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو آ کے کیا, عائشہ میرے سر دے اندر درد ہو رہی ہے. ماں جی کہنے لگے یا رسول اللہ میرے سر دے اندر بھی درد ہو رہی ہے. اے پیار محبت دیاں باتاں ہو رہی نے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا عائشہ میرے سر کا درد تیز ہو گیا. نبی علیہ السلام نے اپنے ماتھے مبارک پہ پٹی باندھ لئی. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے دم شروع کر دیتا. سورہ فلق قل اعوذ برب الفلق اور سورہ الناس قل اعوذ برب الناس ایک تلاوت کر کے دم کر رہی ہیں. اللہ دے پاک پیغمبر نو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اے دن چلتے رہے. اللہ دے پیغمبر تکلیف دے اندر, پریشانی دے اندر, ربیع الاول دے ابتدائی ایام نبی علیہ السلام دی اللہ دے پاک پیغمبر دی طبیعت مزید خراب ہو گئی ہے. ہو ذرا توجہ غور دے نال سن دے جانا. بعد جمعرات دا دن آ گیا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے 7 مشکیزیں پانی دے منگوائے. آپ نے فرمایا انہاں مشکیزیں چوں پانی کسے نہ لے آؤ گے, تازے مشکیزیں 7 پانی دے لے کے آؤ. نبی علیہ السلام دے سامنے پانی لے آندا گیا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پانی بہایا گیا, غسل کروایا گیا. تھوڑی جی طبیعت بہتر ہوئی. آپ نے فرمایا میرے صحابہ نماز دا کی بنے ہے یا رسول اللہ ہم ینتظرون, صحابہ تہاڈا انتظار کر رہے ہیں. تہاڈے تو بغیر تہاڈے تو علاوہ کس طرح صحابہ کرام نماز پڑھ لین. نبی علیہ السلام پھر انہیں تھوڑا جا اٹھن لگے. آپ دی طبیعت پھر خراب ہو گئی ہے, مزید طبیعت خراب ہو گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے پھر نہلایا گیا. آپ نے فرمایا نماز دا کی بنیا یا رسول اللہ انتظار کر رہے ہیں صحابہ کرام تہاڈا. آپ صلی اللہ علیہ وسلم پھر جان لگے لیکن طبیعت نے ساتھ نہیں دیتا. تیسری مرتبہ آپ صلی اللہ علیہ وسلم نے غسل دیتا گئے. آپ نے فرمایا میرے صحابہ نماز دا کی بنے یا رسول اللہ علیہ انتظار ہو رہے ہیں. آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نے حکم دے جو لوگوں دی امامت کروا دے. ابو بکر نے حکم دے جو صحابہ دی امامت کروا دے. ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی یا رسول
اللہ صلی اللہ علیہ وسلم میرے بابے نو نہ کہو میرا بابا تواڈے دکھڑے نہیں ویکھ سکدا، میرے بابے نو نہ کہو میرے بابے تو تواڈیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں۔ یا رسول اللہ جدوں میرے بابے نو پتہ چلیا کہ اللہ دے پیغمبر دی طبیعت اتنی خراب ہے کہ اللہ دے پیغمبر مسجد چل کے نہیں آ سکدے تے پھر میرے بابے دا حوصلہ نہیں ٹکے گا، میرا بابا مصلی تے امامت نہیں کروا سکے گا۔ یا رسول اللہ کسے اور نو حکم دے دیو۔ آپ نے فرمایا اے شام نو نہ روکو، میرا رب اس طرح پسند کردا ہے۔ ابو بکر دے ہوندے میرے مصلی تے کوئی اور کھڑا ہو جائے اللہ پسند نہیں کردا، ابو بکر ہی جماعت کروائے گا۔ حضرت ابو بکر صدیق نے نماز مغرب شروع کی تھی، جمعرات دا دن یوم الخمیس ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی طبیعت کچھ بہتر ہوئی ہے۔ اللہ دے پاک پیغمبر دے نال سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور دوسری سائیڈ تے سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی اے عباس مینوں لے چلو، نماز دی طرف لے چلو، میں مسجد دے اندر جانا چاہنا وا۔ میں جس طرح دعویٰ کیتا اللہ دے پیغمبر دی آمد دے اندر، اللہ دے پیغمبر دی ولادت دے اندر امت واسطے سبق موجود نے، نبی علیہ السلام دی وفات پاک اندر بھی امت واسطے سبق موجود نے۔ اللہ دے پاک پیغمبر حضرت علی اور حضرت عباس رضی اللہ عنہما انہاں دو صحابہ کرام دے کندھیاں دے اوتے ہاتھ رکھ کے اللہ دے پیغمبر جا رہے نے۔ حدیث پاک دے الفاظ نے میرے مصطفیٰ دے قدم زمین تے ٹک رہے نے، قدم زمین دے نال لگ رہے نے تے لگیاں بڑھ رہی نے زمین تے۔ اور اللہ کو جس پیغمبر دا کلمہ تسے تے میں پڑھے، اس پیغمبر نے کی پیغام دیتا اپنی امت نو، جو میرے نال وفا کرنا چاہتے ہو، جو میرے نال محبت پیار کرنا چاہتے ہو، پھر نماز دے اندر کمی کوتاہی نہ کریا جے، بیمار ہو تب بھی نماز دے اندر کمی کوتاہی نہ کریا جے، پریشانیاں ہون تب بھی نماز دے اندر کمیاں کوتاہیاں نہ کریا جے۔ جس پیغمبر دا کلمہ تساں تے میں پڑھیا لوگو، وہ پیغمبر شریعت دا بھی مالک ہے، اللہ دے قرآن دا، اللہ دے قرآن دا مالک ہے۔ وہ شریعت وہ بولے تے قرآن بن جائے، وہ ہنسے تے شریعت بن جائے لوگو۔ اے اس پیغمبر نے تونے تے مینوں پیغام تے حکم دیتا ہے، کسی دے کندھے تے بھی سوار ہو کے مسجد جانا پوے، نماز دے اندر کوتاہی نہیں کرنی۔ اللہ دے پاک پیغمبر جا رہے نے، اور کانفرنس کران نال نجات نہیں ملنی، دروس کران نال نجات نہیں ملنی۔ اور میرے بریلوی بھائیو تے بندی بھائیو حدیث بھائیو، میں پیغام دینا چاہنا وا، نعرے نال خالی دعوے نال نجات نہیں ملنی، اللہ دے پیغمبر دے نال وفا کرن دے نال نجات ملے گی۔ احباب دی وقار جھنڈیاں دے نال جلوساں دے نال ڈھم ڈھم دے نال نجات نہیں ملنی، نبی پاک دے پیغام نو منن دے نال نجات ملے گی۔ اللہ دے پاک پیغمبر جا رہے نے، نبی علیہ السلام دے صحابہ کرام نو پتہ لگ گیا اللہ دے پیغمبر آ گئے نے مسجد دے اندر۔ صحابہ کہنے لگے ابو بکر پیچھے ہو جا، پیچھے ہو جا، اللہ دے پیغمبر آ گئے نے۔ آپ نے فرمایا ابو بکر اپنی جگہ تے رکیا رہے، ابو بکر اپنی جگہ تے کھڑا رہے۔ نبی علیہ السلام تھوڑا جا کے بیٹھ کے ابو بکر دی امامت کروائی، ابو بکر نے صحابہ دی امامت کروائی۔ نماز تو بعد صحابہ مسجد نبوی دے اندر پریشان نے، صحابہ کرام دے آنسو نہیں روک رہے۔ اے او پیغمبر ہے جڑا ساڈے دکھاں دا سہارا تے پریشانیاں دا سہارا سی، اج او پیغمبر چل کے مسجد نہیں آ سکدا، منبر تے آپ نو بٹھایا گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بیٹھ کے منبر تے خطبہ ارشاد فرمایا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت، لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے، انہاں لوکاں نے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا دتا ہے، انہاں لوکاں نے نبیاں دی قبراں تے سجدے شروع کر دیتے نے۔ اللہ دے پیغمبر نے دوسری دعا کی تھی، اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ سونے میری قبر نو میلا گاہ نہ بناوی، اللہ سونے میری قبر نو سجدہ گاہ نہ بناوی۔ تیسری اللہ دے پیغمبر نے بات کی تھی، آپ نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت میں اپنے صدیق نو مصلی تے کھڑا کر کے جا رہا ہوں، سارے صحابہ دے دروازے بند کر دے جڑے مسجد نبی اندر کھلے نے، سوائے صدیق دے، صدیق دا دروازہ کھلا رہے۔ یا رسول اللہ وجہ کی آپ نے فرمایا میرے صحابہ میں
میں جدوں بھی نبوت دا رسالت دا اعلان کیتا سارے لوگوں نے دلیلاں منگیاں دھکے مارے پتھر مارے واحد صدیق سی جنے میری پہلی بات تے لبیک آکھیا اور میری تصدیق کیتی تے کلمہ پڑھیا مسلمان ہویا میں ساری تعینات تے سنات دے بدلے دے کے جا رہا ہوں صدیق دے سنات دے بدلے کل قیامت والے دن اللہ دے گا اللہ دے پیغمبر باتاں کر رہے نے صحابہ رو رہے نے صحابہ پریشان نے یا رسول اللہ کس طرح دیاں باتاں کر رہے ہو سانو کلے چھڈ کے کس طرح چلے جاؤ گے کنج دیاں باتاں کر رہے ہو آپ صلی اللہ علیہ وسلم نے خطبہ دیتا نبی علیہ السلام خطبہ دے کے اپنے گھر دے اندر چلے گئے ایک چند دن اللہ دے پیغمبر سوموار والے دن تک مسجد نہیں آ سکے سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ صلی اللہ علیہ وسلم دی ان بیماری دے یام دے اندر 17 نمازاں پڑھائیاں اللہ دے پاک پیغمبر دے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امامت کرواندے رہے سوموار دا دن آیا 12 ربیع الاول دی صبح سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد نبوی دے اندر اذان دیتی ہے جس وقت اذان دیتی سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پاک پیغمبر دے یار بلال مسجد نبوی دے سین دے اندر الصلاۃ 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 دی آوازاں لگا رہے نے تاکہ اللہ دے پیغمبر دی اگر طبیعت نے ساتھ دیتا تے نماز دی طرف آ جان اللہ دے پیغمبر نماز پڑھان نہیں ہے نبی علیہ السلام دے یار ابو بکر نے امامت کروائی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ عائشہ نو پوچھا نماز ہو گئی ہے کہ نہیں یا رسول اللہ بابا جان امامت کروا رہے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ ذرا کھڑکی تو پردہ سیڑ تے کرو میں دیکھاں تو صحیح جڑا باغ تیار کیتا ہے اس باغ تے کس طرح دا پھل لگا ہے 23 سال جنہاں صحابہ دے نال گزارے نے میں جنہاں صحابہ نو سینے نال لئی رکھے میں پتھر کھادے میں پھر بھی انہاں نو سینے نال لئی رکھیا انہاں بھی میرا ساتھ دیتا میرے نال رہے اللہ دے پاک پیغمبر دیکھ رہے نے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آپ مسکرائے مسجد نبوی روشن ہو گئی ہے حضرت انس کہندے نے آپ صلی اللہ علیہ وسلم نے کھڑکی دا پردہ آگے کرا دیتا ہن اگلی بات تے توجہ کر دے جانا نبی پاک دے صحابی حضرت ابو بکر نے نماز پڑھائی نماز مکمل ہوئی ہے جس وقت نماز مکمل ہوئی ہے نبی پاک دے حجرے دے اندر آئے یا رسول اللہ کئی دن ہو گئے میں اپنے گھر نہیں گیا گھر دے حالات نہیں پتا یا رسول اللہ اجازت ہوئے تے میں گھر چلا جاواں جی جی ابو بکر گھروں ہوا واپسی آ جائے حضرت ابو بکر گھر چلے گئے حضرت علی مرتضی اور سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آئے خیریت ریاست کی ہے خیریت اللہ دے پیغمبر نے فرمایا طبیعت پہلے تو کچھ زیادہ بہتر ہے نبی پاک دے پیارے صحابی سیدنا علی بار گئے صحابہ کرام دے نال مسجد نبی بھری ہوئی ہے صحابہ کرام نے دسیا اللہ دے پیغمبر دی طبیعت پہلے نالوں کچھ زیادہ بہتر ہے آپ نے فرمایا میرے صحابہ میری بیٹی فاطمہ نو بلایا جائے حسن و حسین بھی انہوں کو نال لے کے آن کئی دن لوگوں نے میں حسن و حسین نال پیار نہیں کیتا کئی دن لوگوں نے میں حسن و حسین نال لاڈ نہیں کیتا کئی دن لوگوں نے میں حسن و حسین نو نہیں اٹھایا حسن و حسین نو ضرور لے کے آنا اللہ دے پاک پیغمبر دی بیٹی میری اور تیری ماں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ میرے پیغمبر دی لختے جگر میرے پیغمبر دے دل دا ٹکڑا فاطمہ انہیں تک پیغام پہنچیا گھروں روانہ ہوئی ہے بیٹی سیدہ فاطمہ الزہرا خوش ہوئی ہیں کہ میرے باپے نے مجھے بلایا ہے میں اپنے باپے نے ملن جا رہی ہوں حسن و حسین بھی کھیل دے آ رہے ہیں جس ویلے سیدہ فاطمہ حجرے پاک دے اندر داخل ہوئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چہرے آپ دے متھے مبارک تے پٹی بندی ہوئی ہے اور آپ ماں عائشہ دی جھولی مبارک کے لیٹے ہوئے نے اللہ دے پاک پیغمبر دا سر میری اور تیری ماں سیدہ عائشہ دی جھولی ہے اللہ دے پاک پیغمبر دی طبیعت نہ کھا گئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ پکار اٹھیاں وا کربا ابا وا کربا ابا ہے میرے باپے دیاں تکلیفاں ہیں میرے باپے دے دکڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بات سنی آپ نے فرمایا فاطمہ آج تو بعد تیرے باپے دے دکڑے ختم ہو جان گے آج تو بعد تیرے باپے دیاں تکلیفاں ختم ہو جان گیا آج تو بعد تیرے باپے نے کوئی پتھر نہیں مارے گا آج تو بعد
तेरे बाबे नूं कोई धिक्के नहीं मारेगा, अज तो बाद तेरे बाबे दी नमाज दी हालत दे अंदर कोई ओझियां नहीं सुटेगा, अज तो बाद तेरे बाबे दी तकलीफां मुक जाणगियां, कोई गले दे अंदर कपड़े नहीं पाएगा, अज तो बाद तेरे बाबे नूं कोई भी नहीं सताएगा, दुख खत्म हो जाएंगे, तकलीफां खत्म हो जाएंगियां। आपने फरमाया फातिमा जरा मेरे करीब हो, कन मेरे करीब कर। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां फातिमा दे कन दे अंदर एक बात की है, सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह अन्हा रोन लग पईयां। की बात की अल्लाह दे पैगंबर ने? आपने फरमाया फातिमा अज तेरा बाबा तैनूं छड्ड के जा रहे, मैं अज अपने रब नाल मुलाकात नहीं इरादे कर लेने, अज अल्लाह ने मुलाकात वास्ते मैनूं बुला लिया। सैयदा फातिमा रोन लग पईयां, बाबा मां भी फौत हो गई है, तीन बहना सन वो भी फौत हो गई ने, या बाबू जान अब भाई सन वो भी फौत हो गए ने, अबू जान धियां दा मान होंदे ने वालिदैन, अबू जान धियां दे दुखां दा सहारा होंदे ने वालिदैन, अबू जान धियां दी परेशानियां दा सहारा होंदे ने वालिदैन। जदों तुसीं मैनूं छड्ड के चले जाओगे मैं किन्नू अपने दुखड़े सुनावांगी, मैं किन्नू अपनी तकलीफां दसांगी, मैं किहदे नाल अपनी परेशानियां मामलात डिस्कस करांगी। आपने फरमाया फातिमा रो ना मेरे करीब हो। ओए लोगों 12 रबीउल अव्वल दा दिन ने, मां फातिमा मदीने पाक दा मंजर है, अखां विचों आंसू ने। आपने कन करीब करवाया, सैयदा फातिमा दे कान च बात की। आपने फरमाया फातिमा अल्लाह तैनूं लंबे दुखड़े नहीं देगा, अल्लाह तैनूं लंबियां तकलीफां नहीं देगा, मेरे अहले बैत विचों सब तो पहले मेरे नाल मुलाकात तू करेंगी। ये बात हुई है, सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा खामोश हो गई ने। अल्लाह के पाक पैगंबर दी प्यारी घरवाली सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा दा भाई इसे लिहाज कमरे दे अंदर आया, हुजरे दे अंदर आया, हाथ दे अंदर मिसवाक के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बार बार उस मिसवाक वल देख रहे ने। अल्लाह के पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वक्त उस मिसवाक वल देख रहे ने, मां नूं पता चलिया कि अल्लाह के पैगंबर मिसवाक दी तलब रखते ने। मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा ने मिसवाक लिया, चबा के अल्लाह के पैगंबर नूं दिता। मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मिसवाक कर रहे ने। लोगों अल्लाह के पैगंबर दी आखिरी सुन्नत इस दुनिया च मिसवाक है। मिसवाक नाल मुहब्बत करया कर, मिसवाक नाल प्यार कीता कर, मिसवाक करया करो। अगली बात पे तवज्जो करना, अल्लाह के पैगंबर मिसवाक करदियां साथ एक प्याला पिया होया है, उस प्याले दे अंदर पानी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस पानी दे अंदर हाथ डबो के अल्लाह के पाक पैगंबर ने अपने चेहरे ते फेरिया ते चेहरे तो हाथ नीचे आ रहे हैं। सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा फरमादियां ने आप दे होठ मुबारक हिल रहे सन, मैं करीब हो के सुना की कह रहे ने अल्लाह के पैगंबर। जिस वेले मैं कन करीब कीता अल्लाह के पैगंबर कह रहे सन अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, ते आखिरी बात अल्लाह के पैगंबर ने की थी अस्सला अस्सला व मा मलकत अयमानुकुम, अस्सला अस्सला व मा मलकत अयमानुकुम। मेरे साहबा नमाज न छड़िया जे, मेरे साहबा नमाज की पाबंदी करया जे, मेरे साहबा नमाज अंदर कोताही न करया जे। अज तेरी मेरी सुबह गुजरती है ते बिस्तरे ते गुजरती है, अज तेरी मेरी जोर गुजरती है ते दुकानदारी गुजरती है, अज तेरी मेरी असर गुजरती है ते मजदूरी ते पैसे इकट्ठे करने गुजरती है, अज तेरी मेरी मगरिब गुजरती है ते रोटी खाने अंदर गुजरती है, अज तेरी मेरी इशा गुजरती है ते गप शप ते टीवी दे अंदर गुजर जाती है। मेरे मुस्तफा आखिर दे अंदर फरमा रहे ने अस्सला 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 व मा मलकत अयमानुकुम। मैं मोहब्बत ते प्यार भरा पैगाम देना चाहना। ओए मेरे वीरों मेरे भाइयों, तुहाडा किसी भी मसलक नाल ताल्लुक है, मैनूं इस बारे कोई सरोकार नहीं। मैं ते आप दी हदीस सुनाना चाहना। नहीं पूछा जाएगा तू किन्ने जलसे कीते सन, नहीं पूछा जाएगा तू किन्ने दर्स करवाए सन, नहीं पूछा जाएगा तू किस तरह कपड़े किन्ने किन्ने सोने कपड़े पा रहे हैं, ये नहीं पूछा जाएगा। बल्कि की पूछा जाएगा ना कब्र दे अंदर सब तो पहले ये नहीं पूछा जाएगा किन्नियां झंडियां लाइया सन, किन्ने रारे लाए सन, किन्ने जुलूस किसी भी मसले नाल ताल्लुक है। मैं हर बंदे की बात करें ये सवाल नहीं होएगा। कब्र दे अंदर इबादत दे विचों सब तो पहला सवाल नमाज दे
بارے ہوئے گا او کملیا جڑی پیغمبر الصلاۃ دا پیغام دے کے آئے سن اس پیغام تے بھی عمل کیتا سیا کہ نہیں یہ نماز دا سوال ہوئے گا دوسری بات اللہ دے پیغمبر نے کی تھی وما ملکت ایمانکم میرے صحابہ غریباں دا خیال کریا جے میرے صحابہ یتیماں دا خیال کریا جے میرے صحابہ مسکیناں دا خیال کریا جے انج نہیں کہ اپنی من مرضی دی زندگی گزارو انج نہیں کہ جے مرضی مال بٹور لو انج نہیں کہ جے مرضی مال تے قبضہ کر لو انج نہیں کہ بہنوں دا حق کھا جاؤ انج نہیں کہ بیٹیاں دا حق کھا جاؤ انج نہیں کہ چھوٹے ویراں دی زمین تے قبضہ کر لو نا نا اللہ دی قسم میرا بڑا دل کردا ہے تساں وفا کیتی انشاءاللہ مہینے دو بعد اسی طرح پروگرام رکھیا جائے کرے گا میں بہنوں دے بھی حقوق بیان کراں گا میں بیٹیاں دے بھی حقوق بیان کراں گا میں بھائیاں دے بھی حقوق بیان کراں گا میرا تے دل کردا ہے معاشرے دی ہر برائی نو بیان کیتا جائے تاکہ برائیاں دا خاتمہ ہوئے تاکہ لڑائی جھگڑیاں دا خاتمہ ہوئے تاکہ فتنیاں دا خاتمہ ہوئے اللہ دے پیغمبر بھلا کی فرما رہے نے وما ملکت ایمانکم نبی علیہ السلام اپنے صحابہ نو کہا میرے صحابہ کسے بندنے نے بدلہ لینا ہوئے میرے کول تے اج بدلے لے لو میں محمد حاضر ہاں حالانکہ اللہ دے پیغمبر نے تے کدی کسے نو تکلیف نہ دیتی میرے مصطفیٰ تے معصوم الخطا بن کے آئے لیکن اللہ دے پیغمبر بات کیوں کر رہے ہیں اپنی امت کو پیغام دے رہے ہیں اور کسے دا حق نہ ماریا جے کسے دے پیسے نہ کھایا جے کسے نو گالاں نہیں کڈنیاں رشتے ناتے نہیں توڑنے کسے دا دل نہیں دکھایا قسم انج دیاں بولیاں بولنے اسی تسی انج دی زبان بن چکی ہے تہاڈی میری تیر تلوار تو زیادہ سخت زبان بن چکی ہے لوکاں نو تانے مار مار کے تسی تے میں لوکاں دا جینا حرام کیتا ہے اللہ دے پیغمبر کی کہہ رہے ہیں میرے صحابہ کسے نے میرے کولوں کوئی بدلہ لینا ہوے میں محمد حاضر ہاں یہ میرے پیغمبر دی سیرت دا پیغام ہے کاش علماء کرام فرقہ واریت دا درس دین دی بجائے کاش علماء کرام ایک دوسرے تے کفر اور شرک تے فتوے لگان دی بجائے کاش علماء کرام ایک دوسرے نو گستاخ کہن دی بجائے کاش علماء کرام ایک دوسرے نو سٹیجاں تے اتارن دی بجائے اے پیغام سنان میرے مصطفیٰ دا وما ملکت ایمانکم لوگوں یتیماں دا خیال کریا جے لوگوں مسکیناں دا خیال کریا جے لوگوں غریباں دا خیال کریا جے لوگوں حقوق دا خیال کریا جے میری اور تہاڈی ماں فرماندیاں نے اللہ دے پیغمبر بات کردے کردے خاموش ہو گئے میں آپ نو ویکھیا آپ دی لتاں آپ دی ٹانگاں ٹھنڈیاں ہو گئیاں نے آپ دا جسم ٹھنڈا ہو گیا ہے مینوں یقین ہویا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سانو چھڈ کے جا رہے ہیں میں دروازہ کھٹکایا مسجد نبوی دا صحابہ کرام دوڑ کے آئے جی ماں جی کی ہو گیا ہے ماں جی کہنے لگے قد مات نبیکم قد مات نبیکم او نبی دے یارو تانوں تہاڈا نبی چھڈ کے چلا گیا ہے او نبی دے وفادارو اج نبی تانوں ہم دے گیا ہے او نبی دے یارو اج تانوں تہاڈا نبی چھوڑ کے دنیا تو چلا گیا ہے اگلی بات توجہ مسجد نبوی اندر صحابہ کرام رو رہے نے حضرت عمر نو پتہ چلیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تلوار کب لئے خبردار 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 اگر کسی نے گل کی اللہ دے پیغمبر سانو چھڈ کے انج تے نہیں ہو سکدا نبی پاک نے کبھی اپنی امت نو کلیاں چھڈے نہیں سی بدر دا میدان اللہ دے پیغمبر ساڈے نال احد دا میدان اللہ دے پیغمبر ساڈے نال حنین و بدر دے اندر اللہ دے پیغمبر ساڈے نال زور و عصر دے اندر اللہ دے پیغمبر نال عشاء و فجر دے اندر اللہ دے پیغمبر نال کس طرح ہو سکتا اللہ دے پیغمبر سانو چھڈ کے چلے جان نبی علیہ السلام تے تکلیف ہے اللہ دور کرے گا سیدنا صدیق نو پتہ چلیا صدیق اج تہاڈا یار تانوں چھڈ کے چلیا گیا صدیق دوڑ کے آئے معاشہ دے اجرے دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے جسم اطہر دے اوتے سفید رنگ دی یمنی چادر ہے اللہ دے پاک پیغمبر دے یار صدیق نے چادر ہٹائی نبی پاک دا بوسہ لیا بوسہ لے کے بخاری شریف دی حدیث پاک صدیق مسجد نبوی اندر چلے گئے سیدنا صدیق منبر رسول پہ آئے خطبہ ارشاد فرمایا کہنے لگے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت ومن کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات لوگوں معبود تے موت نہیں آندی بندے تے موت آ جاندی ہوندی ہے معبود فوت نہیں ہوندا اللہ ساڈا معبود ہے لہذا اللہ تے موت نہیں آنی نبی علیہ الصلوۃ والسلام
کرام سانو چھوڑ کے چلے گئے. آپ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو وفات پا گئے. قرآن کریم دی دو آیتاں تلاوت کیتیاں. انک میت و انہم میتون قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلب وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل. اے آیت پاک دو آیتاں تلاوت کیتیاں. حضرت عمر کہندے نے اس ٹائم ایسی حالت سی میرے اوتے مینوں پتہ ہی نہیں سی. میں انج سمجھیا جویں آیتاں ہون کر رہی نے. مینوں انج لگدا سی جویں اللہ دے قرآن دی آیتاں ہون آ رہی نے. اسی تے کبھی انج سوچیا ہی نہیں سی. سیدنا صدیق کہن لگے لوگوں اللہ دے پاک پیغمبر سانو چھوڑ کے چلے گئے نے. کسی اہل دل نے سیدنا صدیق دے خطبے دی ترجمانی کیتی ہے. سیدنا صدیق نے خطبے دا ترجمہ کیتا ہے پنجابی دے اندر. سانو سین لان والا جدائیاں اج پا گیا. سانو سین لان والا جدائیاں اج پا گیا. سونے دا وچھوڑا ساڈے دل نو دکھا گیا. دل نو دکھا گیا. سندیاں نے اکھاں ہویا دل مجبور. روندیاں نے اکھاں ہویا دل مجبور. جان والا ٹر گیا ساتھوں بڑی دور. ساتھوں بڑی دور. روندیاں نے اکھاں ہویا دل مجبور. جان والا ٹر گیا ساتھوں بڑی دور. ساتھوں بڑی دور. بھولنا نہیں صدمہ جو دل نو ہے آ گیا. سونے دا وچھوڑا ساڈے دل نو دکھا گیا. دل نو دکھا گیا. اللہ دے پیغمبر دے یار سیدنا عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اپنی کھیتیاں باڑیاں دے اندر مصروف نے. اوے لوگے 12 ربیع الاول مدینے دے حالات بیان کر رہے ہیں. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی کھیتی باڑی دے اندر موجود نے. الاصحابہ دی روایت کے مطابق سیدنا عبداللہ نے دے بیٹے نے دسیا ابو جان اللہ دے پیغمبر وفات پا چکے. ایک چیخ نکلی صحابی دی زمین تے بے ہوش ہو کے گر گیا. اللہ دے پاک پیغمبر دا یار جدو ہوش آئیے اللہ دے پیغمبر دے یار دی آنکھوں وچوں نظر نہیں آ رہا. لوگ کہہ رہے نے عبداللہ تیری آنکھاں غائب ہو گئی نے تینوں آنکھاں تو نظر نہیں آ رہا. سیدنا عبداللہ کہنے لگے لوگوں آنکھاں دا کی کراں گا جن آنکھاں دے نال سونے دا مکڑا نظر نہیں آئے گا. ان آنکھاں دا کی کراں گا جن آنکھاں دے نال سونے دا مکڑا نہیں ویکھ سکاں گا. حضرت عبداللہ دی آنکھاں غرا ضائع ہو گئیاں. سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو پتہ چلیا. فاطمہ غم دے اندر حسن حسین غم دے اندر نہیں ڈھال. نانا جان جدوں بھوک لگدی سی جدوں پیاس لگدی سی لعاب چسا کے ساڈیاں بھوکاں تے پیاساں مٹاندے سو. ہن کون مٹائے گا ساڈیاں بھوکاں تے پیاساں؟ ہن کون سانو اپنے کندھیاں تے کھڈائے گا؟ ہن کی نماز دی حالت دے اندر اسی کتے کندھیاں تے چڑھاں گے تے سجدے لمبے ہون گے. نانا جان اج چھڈ کے چلے گئے ہو. حسن حسین غم دے اندر میرے پیغمبر دا یار سیدنا بلال غم دے اندر. آپ صلی اللہ علیہ وسلم نو سوار والے دن غسل مبارک دیتا گیا. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا فضل بن عباس رضی اللہ عنہ سیدنا عباس رضی اللہ عنہ یہ تین اہل بیت دے افراد اور سیدنا شکران اور سیدنا اسامہ آپ دے تو غلام غسل دے رہے ہیں. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو حضرت علی غسل دے دیا رو پہ پھٹنے لگے. یا رسول اللہ اگر تسی صبر دا حکم نہ دیتا ہوندا. یا رسول اللہ اگر تسی چیخو پکار تے آؤ پکار تو منع نہ کیتا ہوندا. جڑا علی نو اج صدمہ پہنچے جڑیاں تکلیفاں علی نو پہنچیاں نے علی انج روندا کہ کائنات دے اندر تاریخ بن جاندی. یا رسول اللہ وجہ ہے تساں صبر دا حکم دیتا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا گیا. 3 دن آپ صلی اللہ علیہ وسلم دی میت پاک آپ دے حجرے دے اندر 10 صحابہ کرام دی ٹولیاں کسے دی جرأت نہیں ہوندی کون نبی پاک دی امامت کراوے جنازہ پڑھاوے. 10 صحابہ کرام دی ٹولیاں. سب تو پہلے انصار صحابہ کرام آپ صلی اللہ علیہ وسلم
تے آ کے درود پاک پڑھیا، پھر مہاجر صحابہ کرام، پھر بزرگ صحابہ کرام، پھر نوجوان صحابہ کرام، 3 دن تک سلسلہ چلتا رہا، 3 دن تک اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے درود پاک پڑھتے رہے۔ اور میرے بریلوی بھائیو، میرے دیوبندی بھائیو، میرے اہل حدیث بھائیو، محبت پیار دا پیغام دینا چاہنا وا، نہیں پوچھا جائے گا انہاں دنیا دے معاملات دے بارے، اللہ دے پیغمبر دے نال جو محبت ہے درود پڑھیا کر اللہ دے پیغمبر دے۔ صحابہ کرام نے آخری کیا پیغام دیتا ہے؟ نبی پاک تے درود پڑھیا ہے، درود پڑھیا کر اللہ دے پیغمبر دے، رج رج کے پڑھیا کر، صبح شام پڑھیا کر، گلی گلی پڑھیا کر، نگر نگر پڑھیا کر، جس ویلے موقع ملے اللہ دے پیغمبر دے درود پاک پڑھیا کر۔ فرشتے درود والا تحفہ لے کے جاندے نے، درود والا تحفہ لے کے جاندے نے، اللہ دے پیغمبر دے کول پیش کردے نے، رب دی رحمتاں لے کے جاندے نے اللہ دے پیغمبر دے کول۔ پڑھیا کر درود پاک، اپنی زبان نو معطر رکھیا کر درود پاک دے نال، اپنے دلاں وچ نور رکھیا کر درود پاک دا، اپنے دلاں نو سرور پہنچایا کر درود پاک دے نال، اپنے جسم نو سکون پہنچایا کر درود پاک دے نال۔ سکون ہوندا درود دے نال، رحمت ہوندی ہے درود دے نال، برکت ہوندی ہے درود دے نال۔ صحابہ کرام 3 دن تک درود پاک پڑھتے رہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی لحد والی قبر بنائی گئی ہے، لحد والی قبر بنا کے اس حجرے دے اندر آپ کو دفنایا گیا۔ نبی علیہ السلام دے یار سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آخری پتھر رکھن لگے۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہا علی آخری گنڈ ہلے نہیں کھلی، حضرت علی دے ہاتھ اندر پتھر ہے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نے آخری گنڈ کھولیے، جڑے ویلے آخری گنڈ کھولی تے کہنے لگے لوگو میں اللہ دے پیغمبر دا کوئی واحد صحابی ہاں جنہیں سب تو آخر تے نبی پاک دے قدماں نوں ہاتھ لایا ہے، اپنے قدماں نوں انج چوم رہے نے، اپنے ہتھاں نوں انج چوم رہے نے، اپنے جسم تے مل رہے نے۔ خوشی دی ہے کہ اللہ دے پیغمبر نوں سب تو آخر تے میں خوش نصیبی دی بات ہے۔ اگلی بات تے توجہ کرنا، نبی علیہ السلام نوں دفن کر کے صحابہ کرام باہر آئے نے۔ حضرت انس دی عمر چھوٹی ہے، ماں فاطمہ نے انس نوں بلایا، انس کنج اس پیغمبر تے اج مٹی پا کے آئے جڑے پیغمبر دی نواب مبارک نوں بھی زمین تے نہیں سو گرن دیندے، کنج اس پیغمبر تے تہاڈے کنج حوصلے پے گئے نے، اس پیغمبر تے مٹی پاندے رہے ہو۔ سیدنا انس کہنے لگے ماں جی اللہ دا فیصلہ ہے، اللہ دے فیصلے اگے کوئی نہیں بول سکدا۔ سیدہ فاطمہ 6 مہینے اللہ دے پیغمبر دی وفات تو بعد زندہ رہی لوگوں، 6 مہینے سیدہ فاطمہ نو کسے بندے نے ہستیاں نہیں دیکھیا۔ بخاری شریف کے مطابق سیدہ فاطمہ فرمانیاں نے میرے تے ایسے غم ٹوٹ پے، مینوں ایسے دکھ پہنچے، ایک دکھ آسمان دے سورج تے پہنچ جاندے، آسمان دا سورج بے نور ہو جاندا۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے لوگوں جدوں اللہ دے پیغمبر مدینے آئے سن مینوں او دن بھی یاد ہے جدوں اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے، مینوں او دن بھی یاد ہے۔ اور لوگوں جدوں اللہ دے پیغمبر مدینے آئے سن، مدینے دا روشن ترین دن سی جدوں اللہ دے پیغمبر مدینہ چھوڑ کے چلے گئے، اس دن سورج بے نور ہو گیا، سورج بے نور ہو گیا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چھڑ دیتا، مدینہ چھڑ کے شام وال چلے گئے۔ نبی پاک دی اونٹنی لوگوں اے اللہ دے پیغمبر دے صحابہ نوں تے غم آئے سی، میرے پیغمبر دے بچھڑے دا، میرے پیغمبر دی جدائی دا، اللہ دے پیغمبر دی جدائی دا جانوراں نوں بھی غم سی۔ آپ دی اونٹنی جس دا نام قصوہ سی، سیرت ابن ہشام دی روایت دے مطابق اے اونٹنی کچھ کھاندی نہیں کچھ پیندی نہیں، اتنے دن کدی اتر جاندی ہے، کدی مسجد نبی دے بوئے اگے، کدی آپ دے حجرے دے بوئے اگے۔ نبی پاک دی اونٹنی اداس اداس، صحابہ کرام کہندے نے اونٹنی دی آنکھاں وچوں آنسو، اے اونٹنی بھکی تے تسی فوت ہو گئی، اے اونٹنی تے بھکی تے تسی مر گئی ہے، لیکن اللہ دے پاک پیغمبر دی جدائی دا غم برداشت نہیں کر سکی۔ لوگوں میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حیات بھی تہاڈے میرے واسطے سبق ہے، آپ دی وفات بھی تہاڈے میرے واسطے سبق ہے۔ درود پڑھیا کر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تے، اللہ فرماندے نے کل من
علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حدیث پڑھا رہے نے، حدیث کے اندر الفاظ آئے نے یوم الخمیس دے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ شاگرد پوچھن لگے استاد جی کیوں رو پئے ہو؟ حضرت عبداللہ بن عباس کہنے لگے اے اوہی یوم الخمیس جمعرات دا دن نے جس دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سانو آخری نماز پڑھائی سی اور آپ نے خطبہ دیتا سی، آپ نے فرمایا سی الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، میرے صحابہ نماز دا خیال کرے آجے اور غریباں دا خیال کرے آجے۔ میں بھی نا چیز طالب علم نے جو ہو سکیا تو صحابہ دے سامنے محبت اور پیار دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت دا پیغام پہنچایا ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ رب العالمین زندہ رکھے تے نبی علیہ السلام دی اتباع اور آپ صلی اللہ علیہ وسلم دی محبت اندر اللہ پاک موت دے تے آپ صلی اللہ علیہ وسلم دی اتباع اور آپ صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے میرے پروردگار اسی بڑے گناہگار ہیں، خطا کار ہیں، سیاہکار ہیں، اللہ پھر بھی تیری رحمت دے طلبگار ہیں۔ اللہ ساڈی حال تے اپنا رحم و کرم فرما۔ اے میرے مالک تو بڑا ہی غفور و رحیم ہے، ساڈیاں غلطیاں کوتاہیاں معاف فرما۔ اے اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما، مشکل والیاں دیاں مشکلات آسان فرما، مصیبت زدہ دیاں مصیبتاں دور فرما۔ اے اللہ بے روزگاراں نو اچھا اور حلال روزگار عطا فرما۔ اے اللہ بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما، لیکن جنہاں نو اولاد دتی ہے لیکن اولاد ماں باپ دی نافرمان ہے، اس اولاد نو ماں باپ دا فرما بردار بنا۔ اے اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے ہیں اللہ جنت الفردوس کے اندر اعلی مقام نصیب فرما۔ اے میرے پروردگار انہاں دی قبر اور حشر دی منزلاں آسان فرما۔ اے میرے اللہ اتفاق و اتحاد دی دولت نصیب فرما۔ اے اللہ ساڈے ملک دے وچوں فرقہ واریت دا خاتمہ فرما۔ اے اللہ سانو حقوق پورے کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ حقوق اللہ اور حقوق العباد دا خیال کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ جو بھائی جو ویر آپس دے اندر لڑے نے اے اللہ صلح کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ جو رشتے ناتے اے اللہ ٹوٹ چکے نے اے اللہ رشتے ناتے جوڑن دی توفیق عطا فرما۔ اے اللہ صلہ رحمی کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ ہر نیکی نال محبت کرن دی توفیق عطا فرما، ہر گناہ تو نفرت کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ نیکی دی توفیق بھی تو دے سکدا ہے، گناہ تو بچن دی توفیق تو دے سکدا ہے۔ اے اللہ نیکیاں کرن دی توفیق عطا فرما، گناہاں تو بچن دی توفیق عطا فرما۔ اے اللہ جو اساں منگے عطا فرما، جو نہیں منگ سکے دلاں دے حال بہتر جاننا ہے، بن منگے عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔